گل ہو رہی اے سردار جی 3 دے بارے چ۔ گلوکار آدتیہ نارائن نے پتہ کی تنقید کیتی اے؟ آپ تاں خیر اوہ کسے جوگا نئیں ہیگا۔ اوہنے جناب والا، اوہنے آکھیا کہ جی دیش بھکتی جیہڑی اے نا، اوہ سب توں اتے ہونی چاہیدی اے اور ایہہ جیہڑی برداشت دی اے نا، اوہ وی کوئی حد ہوندی اے اور ایہنوں اسی برداشت نئیں کراں گے۔ دلجیت دوسانجھ نوں جیہڑا نا اوہ شرم آنی چاہیدی اے، کیونکہ اوہنے اک ایسے ملک دی فنکار نال کم کیتا اے جیہدے وچ نا ساڈے شہداء دیاں قربانیاں جڑیاں ہوئیاں نیں۔ میکا سنگھ وی کتے پچھے نئیں رہ سکدے۔ ایہہ اوہ لوک نیں جیہڑے تلوے چٹن چ جیہڑے نا بڑے ماہر ہوندے آ۔ میکا سنگھ نے وی دلجیت نوں ایہہ آکھیا کہ جی تسی معافی منگو۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں تہاڈی میزبان شمائلہ نیاز تے تسی دیکھ رہے او ساڈا ڈیجیٹل پلیٹ فارم 360 ڈیجیٹل، لیکن پنجابی، ٹھیک اے؟ پنجابیاں دا ڈنکا جیہڑا نا تہانوں پتہ ای اے فیر دور دور تک وجدا، نہ کہ صرف دور دور تک بلکہ پوری دنیا چ وجدا اے، ٹھیک اے؟ اور اج وی آپاں گل کراں گے پنجابی ٹاپک تے، بلکہ اک پنجابی مووی دے اتے، جیہدا بہت سارے لوک انتظار کر رہے سی بڑے عرصے توں، اور تہانوں لگ گیا ہوئے گا پتہ کہ کیہڑی فلم اے، کیونکہ بڑی اج کل کنٹروورشل مووی ہو گئی اے۔ اچھا خیر، اک ایسی فلم جو کہ سرحد دے دونوں طرف جیہڑا نا پنجابی دلاں نوں جوڑن دا کم کردی پئی اے، بلکہ جوڑ رہی اے، ٹھیک اے، لیکن نال ای نال بھارت دے وچ اک بہت وڈے تنازعے دا باعث بن چکی اے۔ سمجھ توں باہر اے ویسے گل کہ یار ہر چیز دا غصہ کیوں کر جاندے او بھارتی ہے؟ کدی امن دی بھاشا وی بول لیا کرو، کیوں نئیں بولدے تسی؟ اینی ویز، گل ہو رہی اے سردار جی 3 دے بارے چ اور جس دے مرکزی کردار نوں ادا کیتا گیا اے دلجیت دوسانجھ، اور حیرت انگیز طور تے اس فلم دے وچ جیہڑی ہیروئن اے اوہ پاکستانی معروف اداکارہ، کیوٹ جی، پیاری جی، سویٹ سی، پنک پنک چیکس آلی اپنی ہانیہ عامر۔ اور پاکستان چ ایہہ فلم 27 جون نوں ریلیز ہو چکی اے اور ایتھے سینما گھراں دے وچ بہت ہاؤس جیہڑے نیں اوہ فل جا رہے نیں، لوکی تڑا تڑ فلم ویکھن واسطے جا رہے نیں، بلکہ لاہور، کراچی، اسلام آباد وچ وی جیہڑے پنجابی ناظرین نیں اوہناں دی طرفوں وی بڑا زبردست جیہڑا نا پذیرائی ملدی پئی اے اس مووی نوں، اور سکھ کمیونٹی نے وی بڑے گرم جوشی دا جیہڑا نا اظہار کیتا اے اس فلم نوں لے کے۔ لیکن ایہہ نال ای نال اک چیز ایتھے کوٹ کرنا بڑی ضروری اے کہ بڑے افسوس دی گل اے ویسے کہ جیہڑے دلجیت دوسانجھ دے فین نیں اوہناں واسطے، جیہڑے بھارت دے وچ پنجابی کمیونٹی اے اوہناں واسطے، کہ اوہ فلم جیہڑی اے اوہ بھارت دے وچ نہ صرف ریلیز ہو رہی اے بلکہ اوہدے اتے کافی شدید تنقید وی ہوندی پئی اے، ٹھیک اے؟ اور بائیکاٹ کرن دی مہم چل پڑی اے۔ ہائے یار، اینا وی کی ہو گیا فلم دے وچ یار؟ ٹریلر دیکھیا، بڑی مزیدار مووی اے ویسے، ٹھیک اے، بڑا چلبلا جیہا اک کردار اے ہانیہ عامر دا اور بڑی زبردست پرسنالٹی اے دلجیت دوسانجھ دی۔ گانے تاں آپاں سارے سندے ای آں ویسے، ٹھیک اے۔ دلجیت دوسانجھ واسطے وی جیہڑا نا اوہ فلم دے وچ اوہنوں ایہہ آکھیا گیا اے کہ جی ایہہ غدار اے، حالانکہ بڑی نارمل پنجابی فلم اے۔ اور کتے نہ کتے ایہنے ایہہ وی ثابت کیتا، کیونکہ بھارت دے وچ خاص کر کے اس گل تے تنقید ہوندی پئی اے اور ایہدا ردعمل وی ایہہ چیز دا آ رہیا اے کہ اک پاکستانی اداکار نوں جیہڑا نا اوہ مرکزی کردار دے وچ کیوں لیا گیا اے، ٹھیک اے۔ اور اوتھے the even کہ فلم ورکرز فیڈریشن جیہڑی اے، اوہنے باقاعدہ طور تے اک بیان جاری کرتا اے۔ اوہنے آکھیا کہ جی دلجیت دوسانجھ سمیت جیہڑا اے نا اوہ فلم دے جیہڑے پروڈیوسرز نیں نا، اوہناں نوں بلیک لسٹ کر دتا جائے۔ کہ اوہناں نے کی کیتا؟ مجھ کھوڑ لئی تہاڈی، کٹا کھوڑ لیا اوہناں نے، ہیں؟ کیونکہ صرف اس واسطے کہ اوہناں نے پاکستانی فنکاراں دے نال جیہڑا نا اوہ کم کیتا۔ اوہناں دا کہنا اے کہ ایہہ قومی غیرت دے خلاف اے۔ ہائے او ربا میریا، تہاڈی غیرت کتھے کتھے ہیگی، میں تہانوں جگاواں گی۔ مینوں ذرا اک واری ایہہ اپنا ذرا سیگمنٹ ریکارڈ کر کے تے فیر تسی کیہڑی کیہڑی چیز چوری کیتی اوہدے اتے وی آواں گے، ٹھیک اے۔ انڈین انٹرٹینمنٹ انڈسٹری وچ وی جیہڑا نا اوہ کسے وی پاکستانی نوں کم کرن دی اجازت اوہ کہندے نیں کہ نئیں ہونی چاہیدی۔ لو کر لو گل۔ فیر کہندے نیں کہ جی اسی بہت چنگے آں، ٹھیک اے، اسی تاں امن دا پیغام دینے آں تے اسی تاں بڑے پیار محبت کرن والے لوک آں۔ خیر، اگر سوشل میڈیا دی گل کیتی جاوے، سوشل میڈیا کدی وی خاموش نئیں رہ سکدا۔ دوجی طرف جیہڑا نا سوشل میڈیا دے اتے وی بھارتی جیہڑے صارفین نیں، اوہ وی دو حصیاں چ تقسیم ہو گئے نیں۔ اک طرف تاں ایہہ طبقہ اے کہ جیہڑا دلجیت دوسانجھ نوں غدار تے غیر محب وطن قرار دیندا اے۔ جیویں کہ اک صارف نے ایہہ وی لکھیا اے کہ Hania Aamir hate India, make profit and repeat، یعنی پاکستانی فنکار جیہڑے نیں اوہ بھارت نوں برا بھلا کہندے نیں تے فیر بھارت دے وچ ای آ کے کماندے نیں، تے دوجی طرف اوہ لوک نیں جیہڑے ایہہ کہندے نیں کہ فلم اک آرٹ اے، ایہنوں سیاست نال نئیں جوڑنا چاہیدا اور نہ ای سیاست دے کر کے دیکھنا چاہیدا اے۔ اگر فلم دے وچ کوئی سیاسی یا ملکی دشمنی دا پیغام نئیں ہیگا تے فیر صاف صاف گل اے کہ صرف پاکستان ہون دی بنیاد تے ہانیہ عامر نوں رد کرنا، ایہہ تاں فیر زیادتی اے نا۔ ہن تسی مینوں ایہہ دسو کہ گل غلط اے؟ میں جنیاں وی گلاں کیتیاں، ساریاں صحیح کیتیاں، حق تے کیتیاں، اصول تے کیتیاں کہ نئیں کیتیاں؟ فیر ایویں اٹھ کے تسی میرے تے وی تنقید کرن لگ پیندے۔ میں کدوں دشمنی دا پیغام دینی آں تہانوں؟ خیر، اس توں پہلے کہ میں ڈریگ ہو جاواں، فیر آپاں گل کردے آں کہ اس تنازعے وچ نا واہوا ساریاں مشہور شخصیات جیہڑیاں نیں، اوہ وی شامل ہوئیاں نیں۔ اوہناں نے آکھیا بئی جی اسیں وی اپنا اپنا ماڑا حصہ جیہڑا نا اوہ پانا چاہندے آں، ٹھیک اے۔ گلوکار آدتیہ نارائن نے پتہ کی تنقید کیتی اے؟ آپ تاں خیر اوہ کسے جوگا نہیں ہیگا، اوہ اس ولاگ دے وچ اوہنوں کوٹ کرنا ذرا مناسب نہیں ہیگا کہ اوہدیاں کیہڑیاں کیہڑیاں حرکتاں نیں، ٹھیک اے۔ اوہنے جناب والا، اوہنے آکھیا کہ جی دیش بھگتی جیہڑی اے نا اوہ سب توں اتے ہونی چاہیدی اے اور ایہہ جیہڑی برداشت دی اے نا اوہ وی کوئی حد ہوندی اے اور ایہنوں اسیں برداشت نہیں کراں گے۔ پونیت نے آکھیا کہ جی، اوہ تاں بلکہ اوہ ایہہ کہندا پیا کہ جی دلجیت دوسانجھ نوں جیہڑا نا اوہ شرم آنی چاہیدی اے، کیونکہ اوہنے اک ایسے ملک دے فنکار نال کم کیتا اے جیہدے وچ جیہڑا نا ساڈے شہداء دیاں قربانیاں جڑیاں ہوئیاں۔ واہ بھئی واہ، کی آکھاں میں تہانوں۔ ویسے میں چاہندی نہیں سی کہ میں اس ٹاپک دے اتے ولاگ کراں، لیکن ایہہ اے کہ اس ٹاپک نے اج کل اگ ای اینی پھڑی ہوئی اے تے میں کہیا چلو تہاڈیاں اکھاں کھولنیاں بندیاں فیر۔ خیر، اکھاں کاہدیاں کھولنیاں، پتہ تہانوں ساریاں گلاں دا ہوندا ای اے بس۔ میکا سنگھ وی کتے پچھے نہیں رہ سکدے۔ ایہہ اوہ لوک نیں جیہڑے تلوے چٹن چ جیہڑے نا بڑے ماہر ہوندے آ۔ میکا سنگھ نے وی دلجیت نوں ایہہ آکھیا کہ جی تسیں معافی منگو، ٹھیک اے۔ اور ہور وی خیر اوہنے بتھیرا کچھ آکھیا۔ اوہ چاہندا کہ چلو اس بہانے جیہڑا نا کہ میری کوئی گڈی گڈی چڑھ جاوے۔ لیکن خیر، دوجے پاسے جیہڑا نا اوہ تنقید نہیں ہو رہی، کچھ آوازاں حمایت دیاں وی آ رہیاں نیں، ٹھیک اے۔ اور نصیر الدین شاہ نے دلجیت دا دفاع کردے ہوئے ایہہ آکھیا کہ اس تنازعے دی جڑ صرف سیاست اے۔ اوہناں نے آکھیا کہ جی فلم دے جیہڑے کریڈٹ اے اوہدا زیادہ بوجھ ڈائریکٹرز تے نہیں بلکہ اداکاراں تے ہوندا اے۔ اوہناں دا ایہہ وی کہنا اے کہ اگر تہانوں اینا ای مسئلہ اے تے جاؤ فیر سنجیدہ کم کرو، فضول بائیکاٹ بند کرو۔ معروف لکھاری جاوید اختر نے وی جیہڑا نا اوہ دلجیت دے حق وچ گل کیتی۔ ویسے مینوں حیرت ہوئی ویسے کہ اوہنے حمایت ای کر دتی۔ ویسے پاکستان دی مخالفت بڑی کردا اوہ۔ اک بھارتی پروڈیوسر نے جیہڑا اوہ بنائی اے، اوہناں نے آکھیا کہ ایہدے وچ جیہڑا نا اوہ پاکستانی پیسے دا کوئی دخل نہیں ہیگا اور اگر کوئی نقصان ہویا تے اوہ وی فیر وچارے کسے بھارتی پروڈیوسر دا ہوئے گا۔ اوہناں نے آکھیا کہ جی حکومت توں وی اپیل اے کہ اوہ جیہڑا نا اوہ ہمدردی نال اس معاملے نوں ویکھے تاکہ کسے وچارے دا نقصان نہ ہو جاوے۔ بی جے پی دے جیہڑے کچھ رہنما نیں، اوہناں نے وی بڑا حیران کن طور تے دلجیت دوسانجھ دا ساتھ دتا اے۔ تہانوں وی سن کے حیرت ہوئی ہوئے گی، مینوں وی ہوئی سی۔ خیر، اوہناں نے آکھیا کہ جی دلجیت اک عالمی سطح دے اتے بھارتی ثقافت دے سفیر نیں اور اوہنوں جیہڑا نا، اوہنوں ملک دشمن کہنا ایہہ سراسر ناانصافی اے۔ لیکن فیر وی عوام دی اک بہت وڈی تعداد جیہڑی اے نا، اوہ فلم دی ریلیز تے بہت ناراض اے۔ دلچسپ گل ایتھے ایہہ وی اے کہ فلم دا جیہڑا ٹریلر اے، اوہ بھارت دے وچ یوٹیوب دے اتے وی بلاک کر دتا گیا، یعنی انڈین جیہڑے نیں اوہ آئی پی توں وی ایہہ ویڈیو نہیں ویکھ سکدے۔ ہن تسیں آپے حساب لا لو کہ کنی زیادہ نفرت بھری ہوئی اے ایہناں دے وچ۔ دلجیت دوسانجھ نے جیہڑا نا خود اس حوالے دے نال جیہڑا نا اوہ اپنا موقف وی پیش کیتا اے اور اوہناں دی طرفوں جیہڑی چیز کہی گئی اے، اوہناں نے آکھیا کہ جی فلم فروری دے وچ شوٹ کیتی گئی سی، جدوں حالات بالکل نارمل سی، کوئی ایسی گل نہیں ہیگی سی اور نہ ہی کوئی تنازعہ سی۔ تے اوہناں نے جیہڑا نا اوہ فلم صرف اور صرف اوورسیز یعنی پاکستان، امریکہ، کینیڈا، یو کے ورگے ملکاں واسطے ریلیز کرن دا فیصلہ کیتا اے۔ تے اوہناں نے نال دے نال ایہہ وی آکھیا اے کہ فلم دے وچ کوئی ایسی چیز نہیں ہیگی جیہدے وچ کسے وی ملک دی توہین کیتی جائے یا اوہنوں توہین سمجھیا جائے۔ ایہہ معاملہ اوہناں نے بڑی واضح طور تے کلیئر کیتا، لیکن فیر وی دلجیت دوسانجھ نال بڑی نفرت دا اظہار کیتا گیا۔ لیکن ایدھر خیر پاکستان دے وچ جیہڑی صورتحال اے اوہ بالکل مختلف اے، یعنی فلم نوں جیہڑا نا اوہ ثقافتی پل دے طور تے دیکھیا جا رہیا اے اور پاکستانی ناظرین نہ صرف ہانیہ عامر نوں جیہڑا نا اوہ انٹرنیشنل کامیابی تے مبارکباد دے رہے نیں اور خوش ہو رہے نیں، بلکہ ایہدے نال ہی نال دلجیت دوسانجھ دی جیہڑی اداکاری اے اور اوہدی فلم دی جیہڑی کہانی اے، اوہنوں وی بڑا سراہیا جا رہیا اے۔ سوشل میڈیا تے پاکستانی مداح جیہڑے نیں اوہ دلجیت دے حق دے وچ جیہڑا نا اوہ مہم چلاندے پئے نیں اور نال دی نال اوہناں نوں سپورٹ we کردے پئے نیں اور اس چیز دا باقاعدہ اظہار کردے پئے نیں۔ تے پاکستانی سینما مالکان دا ایہہ وی کہنا اے کہ فلم ہاؤس فل جاندی پئی اے۔ ٹھیک اے، ویسے پروگرام بنائیے فیر آپاں وی چلیے فیر فلم ویکھن واسطے، ٹھیک اے۔ تے نال دی نال ایہہ کہ شائقین نوں جیہڑا اوہ پرانا دلجیت جیہڑا نا اوہ نظر آ رہیا اے، جیہدی کامیڈی اور سٹائل تے معصومیت جیہڑی اے نا اوہ لوکاں نوں بڑی پسند آندی اے۔ تسیں ایتھے کمنٹاں وچ ایہہ وی دسنا کہ دلجیت دوسانجھ کیہنوں کیہنوں پسند اے۔ ویسے پرسنلی خیر میرا فیورٹ تاں نہیں، لیکن ہاں اوہدے کچھ گانے مینوں چنگے لگدے آ۔ اینی ویز، آپاں ہن فیر ٹاپک تے رہیے کہ ساری صورتحال جیہڑی اے نا اوہدے وچ جیہڑی سب توں وڈی گل اے اوہ ایہہ اے کہ فلم یا ایہہ جیہڑی ساری صورتحال چلدی پئی اے، ایہہ پتہ آپاں نوں کی چیز دسدی اے؟ ایہہ آپاں نوں ایہہ چیز دسدی اے کہ جیہڑا فن اے یا آرٹ اے، اوہنوں سیاست دے وچ نہیں گھسیٹنا چاہیدا، کیونکہ جیہڑا نقصان اے اوہ صرف فنکاراں دا نہیں ہوندا بلکہ عوام دا ہوندا اے۔ عوام ہی اک فنکار نوں، اک آرٹسٹ نوں بناندی اے۔ تے سرجار جی 3 جیہڑا اے نا اوہ اک پنجابی ثقافت تے مبنی اک فلم اے جیہدے وچ مزاح وی اے، گانے وی نیں، جذبات وی نیں، علاقائی رنگ وی موجود اے۔ اور جیہڑا ہے نا، اوہ فلم کسے وی ایسی چیز دا پیغام نہیں دیندی جیہدے وچ ملک دشمنی ہووے یا غداری ہووے یا کسے دے نال کوئی ایسی گل بات ہووے یا انڈین آڈینس جیہڑی ہے اوہ، یا انڈیا دے خلاف جیہڑا کوئی گل کیتی گئی ہووے جیہڑا انڈیا نوں پسند نہیں آندا پیا، یا پاکستان دے حق چ کوئی گل کیتی ہووے جیہڑا انڈیا نوں پسند نہیں آندا پیا۔ صرف اور صرف اس بیس دے اتے کہ ہانیہ عامر نوں کیوں اس فلم دے وچ لیا ہے، تاں کر کے فلم نوں بین کر دینا، ایہہ تاں چنگی گل نہیں ہیگی۔ ویسے تسی وی نا چھوٹی جیہی چیز دا جیہڑا نا اوہ مدعا کھڑا کر دیندے ہوندے آ۔ کچی لسی طرح گل نوں ودھائی دا نہیں ہوندا، گل نوں تھوڑا گھٹ کریدا یار، مختصر کریدا ہوندا ہے۔ خیر، تسی وی ایہدے بارے چ ایہہ دسنا ہے کہ کی تہاڈے خیال دے وچ دلجیت دوسانجھ نے سردار جی 3 بنا کے یا ہانیہ عامر دے نال کم کر کے کچھ غلطی کیتی ہے؟ کی فن نوں سرحداں دے، جیہڑا نا اوہ باؤنڈ ہونا چاہیدا ہے سرحداں دا، یا اوہناں واسطے کوئی سرحد نہیں ہونی چاہیدی؟ ٹھیک ہے، تاکہ اوہ اپنے آرٹ نوں، اپنے فن نوں جنا ہو سکے، جیہڑا نا اوہ ایکسپلور کر سکن اور اپنے ہیوج آڈینس تک اپنا جیہڑا فن ہے اوہ پہنچا سکن اور اپنے فن دا مظاہرہ کر سکن۔ ایہدے نال ہی ہن تسی دیو مینوں ایہہ اجازت، تہاڈے نال ملاقات ہوئے گی ہن اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی پاکستان زندہ باد، پاکستان آرمی زندہ باد، اللہ نگہبان۔